یہ میر محمد ہے اور اس کو یہ پینٹ کھانے کی بہت بری عادت ہے۔ تو یہ دیکھیں، یہ کیسے اس کو توڑ رہا ہے اور پھر اس کو جو ہے یہ کھائے گا۔ یہ دیکھیں، یہ ذرا اس کو میں نے ایسے کیا، اب میں یہ دوسری فنگر لگا رہا ہوں، تو یہ دیکھیں یہ کیسے کھا رہا ہے۔ یہ دیکھیں۔ کرو، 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 کرو۔ کھا لو، کھا لو، کھا لو، جلدی، ماما آ گئی۔ جلدی، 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 کھا لو، کھا لو، کھا لو، کھا لو۔ یہ نیل میں پھنسا رہا ہے اس کو، یہ اب آ گئے۔ ہاں جی، محمد، مچی۔ یہ محمد سلمان۔ چل بس کر، آ جا ہن چلیے اندر۔ ماما مارے دی، ماما کہہ دی، ماموں، نا، دادا جی بھی بولیں گے، ماموں، ہمارے بیبی کو گندے گندے کام سکھاتے ہو۔ السلام علیکم گائز، کی حال چال ہے سب دا؟ خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو؟ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ الحمدللہ، اج جیہڑا ہے بھائی، سوری، جمعہ مبارک، تے اج بھائی جیہڑا پراپر لائف چ جیہڑا اوہ کم بیک، الحمدللہ، شکر الحمدللہ کہ تہاڈیاں دعاواں نال میں ٹھیک ہاں۔ سرجری جیہڑی میری ہوئی سی، اوہ وی الحمدللہ ٹھیک ہے۔ تے اج توں جیہڑا اوہ باہر نکلنا جیہڑا اوہ شروع کر دتا ہے۔ تے اج فیملی گیدرنگ سی چاچو دے گھر۔ تے ایہہ چاچو نیں جی میرے، ڈنمارک توں آئے نیں۔ ہاں جی سر، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے اج بڑا اکٹھ شٹھ کیتے آ تساں جی۔ ایہہ میرے وڈے بھائی آئے نیں امریکہ توں، جنہاں نوں پارٹی دتی۔ تے اینے بندے تے مچھی کنی منگوائی جے؟ مچھی 12 کلو سرکار۔ پہلاں 2.5 کلو آکھی جے۔ نہیں، غلط بیانی نہ کر، غلط بیانی نہ کر۔ 2.5 کلو مچھی کی آندی ہے؟ مچھی سر گھٹ توں گھٹ 10 کلو آکھیا۔ 10 کلو؟ چلو۔ ڈیڈ بیٹھے نیں، کزنز، چاچو۔ ہاں جی، سناؤ جی، السلام علیکم۔ ٹھیک ٹھاک ہو؟ جی۔ چاچو سناؤ۔ شکایت ہے جی، بندیاں نوں سموسے چوں مچھی نہیں نکلی۔ سموسے چوں مچھی نہیں نکلی؟ جی۔ ہاں، ہاں جی۔ ٹھیک ٹھاک ہو؟ خان صاحب نوں وی دعوت سی جی، ایہہ وی بھائی نیں تے ایہناں نوں دعوت سی کہ مچھی اج۔ تے ایہناں اگے ایہہ سموسے رکھے نیں تے ایہناں کھادا تے ایہناں آکھیا، یار سموسے چ مچھی کوئی نہیں۔ کیوں جی؟ ہاں جی۔ ہاں جی، ٹپو بٹ۔ ٹھیک ٹھاک ہو؟ علی بٹ آف لالا موسیٰ، نیو رائیڈر لالا موسیٰ جناب۔ ٹھیک ہو؟ تے کس ٹائم آئے ہو؟ تھوڑی دیر پہلے ہوں، آپ کے آنے سے 5 منٹ پہلے۔ اچھا۔ حساب نہ کر۔ جی، اوہ میں میڈیکل دکان تے گیا تے مینوں اوہ نا، اوہ نعمان آہندا بھائی، میں آکھیا یار، ایہہ دوائی زیادہ پیسیاں دی ہے۔ میں جان کے آکھیا میرے کول اینے پیسے نہیں ہے۔ اوہ جی کبیر اخبار والیاں شعر لکھیا سی، انہاں آکھیا بھئی ایہہ بندہ ایڈا کو اچھا سی، ایڈا کو اچھا سی کہ جیہڑا وی بندہ ایہدے کول آ گیا نا، یا جیہڑے بندے آ کے سوال کیتا ہے جے کہ اوہنے کوشش کیتی ہے کہ میں کجھ نہ کجھ نا ایہدا کجھ کر چھڈاں۔ میں اوہنوں کدی خیال نہیں، اوہنے خالی نہیں جان دتا سی۔ ایہہ کرنا اس بندے دی مثال دتی کہ ایڈا کو اچھا بندہ ہے، لیکن ویکھن وچ نہیں سی ایڈا اچھا لگدا، ویکھن وچ بدمعاش لگدا سی۔ سلطان راہی دا۔ جکن اودوں بندیاں آکھیا سی۔ سلطان راہی دا۔ کہ ایہہ بدمعاش۔ انہاں آکھیا وی اوہ فیر انہاں آکھیا وی ایڈا کو اچھا سی، انہاں آکھیا گھر گھر چڑیاں جمدیاں نیں تے گھر گھر جمن کاں۔ تے کسے ورلے گھراں چ کوئی جمدا وے تے ہنس جیہدا ناں۔ تسی اگوں گل غلط کر گئے۔ اوہنوں جو مرضی اوہ پیش نہ ہو۔ اوہ دس میری، ایہہ اللہ تعالیٰ دی ذات دا نظام ہوندا وے کہ جس لے کسے تے اوہنے رحمت کرنی ہوندی ہے نا، فیر اوہنوں عقل، رستہ، شعور، فیر اوہنوں فتح تے فتح دئی آوندا وے۔ جس لے اوہدے اتے اللہ دی رحمت ہوندی ہے، بندہ اوہی ہوندا وے، اوہی بندے تے، لیکن جس لے اوہدے تے زوال آوندا ہے، تے فیر اوہ بندہ، اوہدے کول غلطیاں نے غلطیاں، غلطیاں نے غلطیاں۔ لو جی، اپنے چاچے دی خدمت ہو رہی ہے جناب، ڈیرہ تصدق حسین بٹ تے۔ ہیں جی؟ چاچے نوں بلایا نے، تے بلا کے اوہنوں ایہہ ہن سانوں السلام علیکم گائز، کی حال چال ہے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک ہو؟ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ تے اج سیکنڈ ڈے میں نکلیا واں، چونکہ اج ابو جان نے جانا ہے تے میں کجھ تھوڑی جہی شاپنگ کرنی سی تے برو نوں میں نال لے لیا۔ جی ہاں۔ ٹھیک ہے، جو بھیڑیاں عادتاں نیں، ایہنے مینوں پا چھڑیاں نیں۔ آ ویکھ لو، مینوں سپاری پیا کھواندا ہے۔ آ ویکھ لو، بہت گندا بچہ ہے۔ خیر، اج اسی جیہڑا شاپنگ کرنی آ تے شاپنگ میں تہانوں وکھا نہیں سکدا کیونکہ سیکرٹ ہے۔ پاکستان چ کپڑیاں دی خریداری جیہڑا نا، میرے خیال چ ساڈے جیہے ویہلیاں واسطے نا بڑا خوبصورت جیہا مشغلہ ہے، ہابی ہے۔ تے بریک آؤٹ جیہڑا نا میری فیورٹ شاپ ہے یا برانڈ ہے، کیونکہ ایہناں دے جیہڑے کلر سکیم نیں نا، اوہ میرے فیورٹ نیں۔ این نکھریا نکھریا، ہر چیز جیہڑی ہے نا کوالٹی چ ہے تے بڑی خوبصورت رنگین جیہی نظر آندی ہے۔ تے ایہہ بھائی جیہڑے نیں نا، ایہہ بہت نائس نیں تے ایہناں نوں پتہ لگ جاندا ہے، جس طرح شخصیت کدھرے پارلر تے جاندے نیں تاں اوہناں نوں پتہ ہوندا ہے کہ اس بندے نوں اساں کس طرح دا تیار کرنا ہے۔ ایہناں نوں پتہ ہوندا ہے ایہہ بھائی نے لینا ہے، نہیں لینا تے ایہناں نے کی لینا ہے۔ کیوں جی؟ ایسی گل ہے کہ نہیں؟ ایسے ہی ہے۔ تے بریک آؤٹ جی میرا فیورٹ برانڈ ہے جی پاکستان چ۔ اور یہ تے یہ بھائی بھی ہیں۔ ہاں جی بھائی، سناؤ کی حال جے؟ یار چھپدے ہو پئے۔ Los Angeles. ٹھیک ہے، اوائڈ کر دیو۔ ٹھیک ہے، پرفیکٹ۔ بھائی، بل ہو گیا نا؟ تے اپنی ضرورت توں زیادہ اساں ہمیشہ خرچ کیتا سی۔ گھروں سوچ کے آنے اک چیز لاں گے، بریک آؤٹ تے جدوں جاؤ، دو تن ایکسٹرا۔ تے جیہڑا میرے نال ڈرائیور ہے، ایہدے تے کدی پورے ہی نہیں نا ہوئے۔ ایہدا پہلا ہی آپشن ایہہ ہوندا، اچھا میں آ رہیا تے میں اک میری، ہے نا؟ لئی تے کونی اوہدے۔ لئی کونی نا۔ ہاں۔ تے ہن تساں آنا چاہ the time ہو گیا، چلیے میک ڈونلڈ۔ یہ ڈرائیور بھی آپ دیکھ لیں۔ چلو جی۔